مسلمانوں ایمان نہ دسو خدا دا پیار ہے یا نہ؟ وہ خدا تے ہن گلیاں دی قسم پیا چلی، ہن نالین دی قسم پیا چلے، ہن مٹی تے ہن پتھراں دی بھی قسم پیا چلے۔ اللہ فرمائے آج بھی قسم، کل بھی قسم، پرسوں بھی قسم، ہاں اللہ فرمائے تا قیامت تک قسم۔ ہن ایہو جے نبی کو کوئی آکھ سکدے جو اساں جی سوچو وہ ڈھڈ وچوں جڑا درد کڈھی بیٹھے کو ہٹا چا وہ گالا ایک کون نبی اللہ دی قسم جب سید الکونین زلفاتی ہاتھ مرے لل زلف تے زلف پو دی آئی وچوں حسن دی لاٹ نکلتی ہے، دمکتے چمک اس قدر ہے جب خدا دی نگاہ قدرت پئی ہے اللہ بے کے فرمائے واللیل اذا یغشا والنہار اذا تجلی۔ او دنیا دے سرداروں، او والد جب آپ کنگھی مبارک نے خالد بن ولید والا کو چاہ کے ٹوپی وچ سی کی پا چھڑے، جب ٹوپی وچ محفوظ کی طرح سے خالد دا عقیدہ ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرمینن میں کہوں رب دی قسم جلر دے سعید سر مبارک دی بال ٹوپی وچ سی کے رکھے بھی ہوں تاریخ تو مرد دم تک کوئی ماں دا بیٹا ناظرہ میرا مقابلہ کر سکے میدان۔ وہ نبی دے بالچ اتنی برکت ہے جو حضرت عبداللہ ابن حذیفہ ہی پہلوی جو ستا پہ اور حضرت خالد بن ولید اپنی گھر والی تہودی سہیلی دنال اکیلا چھوڑداری لا کے شامیانہ لا گیا اکیلے ستے پین نفلی پڑھ دی جاتے 10 صحابہ دنال اور جا آپ چل کے سیر و تفریح ویدل مگر جرے مسلح توڑ دل آپ دے ذہنچ بات بھی کونی آپ اپنی ٹوپی کو رکھ کے ویدن مگر 10 صحابہ سیر و تفریح ودی کر دل اور ہوں تفریح دی اندر دشمنہ نے گھیرا پاکی دے جب دشمنہ دے گھیرے بھی چاہیں 60,000 عیسائی اردہ گرد خالد دے پھر آئے با ہتھیار خالد با پیادہ ہوئی بغیر ہتھیار دے 10 صحابہ 60,000 عیسائی فوج دے دستویج پاس کیا۔ حضرت ابو عبیدہ بن جراح اپنا لشکر سمائے ستا تیارام پیا کرے دے خالد بن ولید دی گھر والی مسلح تے بے کے تحجد نفلی بیٹھی پڑتی اور خالد نے اپنے صحابہ اپنے یارہ کو نبی دے غلاموں کو اطلاع دیتی ہے خبردار دشمن پھرائے ہوئے ہن مار کر مرنے فیقتلون ویقتلون وعدن علیہ حقا۔ ہن ایویں نہیں ہٹنا اگر سارے کول ہتھیار نہیں ہوں دا نہ آتے ہیں ہی اپنی انگل کو کھڑا کرو جب کافر سامنے آوے کیا کھو بسم اللہ اللہ اکبر یہ تاری انگل تلوار تھی کہ کمرے سی تو حقوں مگر ہٹنا کو نہیں ہٹنا کو نہیں میدانی چو بزدل نہیں تھی وڑا سارے کو طاقت رہی ہوئی ہے تبلیغ کی تھی ایسے اور لڑائی شروع تھی گئی ہے اور آپ لڑ رہی ہیں کافرہ کو مار رہی ہیں قتل کر کر کے ہیٹ سٹی ویدن مگر جس وقت لڑائی پئی ہے 60,000 عیسائی اور گھیرا کر گدے اللہ کریم نے فرمایا جبرائیل جا اعلان کر ابو عبیدہ بن جراح کو اطلاع دے تو آرام کر کے ستا پہ بمیلش کر دے اتھا خالد بن ولید 60,000 عیسائی فوج دے دستوی جنگ لڑ رہی ہے جلتی کر اپنے صحابہ کو اٹھاتے تیاری کر ہوں دی مدد کو بس آواز نہیں والے دی آواز حضرت خالد بن ولید دی گھر والی طاہرہ بی بی نے سنیے ادھی ہوئے خالد دشمن دے مقابلے شکست جلتی دوڑیے دے دیے مسلح تے ٹوپی پئی ہے بی بی دیا نکل گئی ہے جڑی ٹوپی دے یار کو نازا اج ٹوپی تھی تھی پئی ہے بی بیاں نے جلتی نال تیاری کی تھی
میرے محترم ساتھیوں برقع پاتس کمر پٹا لگائے سے تلوار کو جوڑے سے ٹوپی چاہتی ہے سے گھوڑے تلاک فلاک کی چڑھیے اور سہیلی کو بھی نال لاتے سے مگر یارا گھوڑے کو جہے دڑائے سے صحابہ دلس کر پیچھے ودی بی بیاں گھوڑا اگے پہ دڑے دیے حضرت ابو عبیدہ بن جراح فرمائے رضی اللہ تعالیٰ کہ دیکھو صحابیوں کامل ڈوبر کا پوشل کوئی سی آئی ڈی تے نہیں کوئی سر مخالف تے نہیں صحابہ پیچھے آواز دینن بیبیاں نے نشانی پیش کی تھی گھبراؤ نہیں خالد بن ولید کو جہی ٹوپی تے نازا اور ٹوپی مسلح تے چھوڑ گئے میں خالد بن ولید کو ٹوپی دیور دی کوشش پہ کر دیا اگر خدا نے میں کو پہنچا دیتا خالد کو یا ٹوپی دے سو جنہاں ٹوپی پہنچ گئی کوئی دنیا دی طاقت ہی ہوئی جب بھی نہیں جو خالد کا مقابلہ کر سکے سبحان اللہ میرے محترم ساتھیوں ایک کون بی بی ہے المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات عورتاں اپنے سردارہ دلال شانہ بسانہ تھی گئے اللہ دے دین دی خاطر پیا لڑجن اج دی عورت پیو ماں کو چھوڑ کے وہ مدینے تو نہیں بن سکتی سوچ سوچ ذرا وہ نبی دے در دی حاضری نہیں دے سکتے اج دی عورت اپنے پیو کو چھوڑ کے خاوند ساتھ نہیں دے سکتی اج دی عورت بھراواں کو چھوڑ کے اپنے سردار دی اپنے سردار دی دل جوئی نہیں کر سکتی وہ مسلمانوں نبی دے زمانے دی عورت ہے جلے ابے دا آخری وقت ہے بھرا دروازے تے آیا کھڑے بی بیاں جلتی کر مہربانی کر ابے دا آخری وقتی اماں روندی بیٹھی ہے اماں نے میں کو حکم دیتے کہ ول بھیڑ کو اطلاع دے دروازہ کھول بی بی آدھی ہے بھیا اتھائی کھڑ کے گل کر میرا سردار دین دی تبلیغ واسطے باہر چلا گئے میں پوچھنا بیٹی میرے بھائی آوے میں تیرے گھر دی چار دیواری دی اندر دروازہ کھول کے بھائی کو آوڑے وا یا نہ سوچ لو کتنا حقوق مردہ اتھائی گل کر انکل پوچھا اجازت ریسی گھر اون دے اجازت ریسی تے بھرا کو اندر آوان دے سا اجازت نہ ریسی تے کو باہر کھڑے سا میں اندر کھڑ کے کل تیری سڑ سا اطلاع دیتیس کہ جلدی کر امارو دی بیٹھی آئی آخری وقت ہے ابے دا مہلے کڑی تا دے بی بیا ٹھنڈا سانس بھرے اکھا وچو آسو آ گئے آدھی بھیا افسوس دوسری غلطی کر کھڑیا سردار باہر چلا گئے میں یہ گل نہ پوچھ بیٹھی کہ میرے ابے دا آخری وقت ہوئے میں تیرے گھروں اٹھی کے اپنے ابے دا منہ دیکھ سکتی ہے یا نہ ہن جا میرے ابے تے میری اماں کو سلام دے میرا سردار آسی اجازت دے سی تی آسا ابے دا منہ دیکھ سا اجازت نہ دے سی ابے کو تے اماں کو چھوڑ سک دیا مگر محمد دی شریعت خدا دی حد کو نہ توڑ سکتی مسلمانوں دکھاؤ کوئی ہے ہی تھی ہو جا مسلمان کوئی جی عورت دکھاؤ دنیا تے پیو کو چھوڑی بیٹھی ہے آپ بیٹھی ہے قرآن دی تلاوت بیٹھی کر دی تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر رو کیا کس بھیا میں خاتون جنت زبانی سڑے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات مقدس مطہر منور نے فرمائے بیٹی فاطمہ آج تیرا رشتہ علی نال جڑ چکا ہے میں محمد نالو تیرا رشتہ ختم تھی چکا ہے بیٹی اگر علی رات کو حکم دے وے ہی پہاڑ تو پتھر چاہی پہاڑ ترک محمد دی بیٹی ساری رات پہاڑ چینے گزار دے وے پر علی دے فیصلے کو رد نہ کرے میں خاتون جنت کل سنے صحیح فرمائے بیٹی جی ابا اگر میں محمد تیرے گھر وچ ٹراواں اور حکم دے میں اٹھ چل خدا دے کعبے دا طواف کروں بیٹی جب تک کو سردار علی اجازت نہ دے ابے محمد نال چل کے کعبے دا طواف نہ کر سکدی الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض میرے محترم ساتھیوں سر اپنے تسا دامنی جھاتی کر لو سارے گھر دا کیا حال ہے
اگر خواہ آکھے نہیں وجنا گھر کو بھالا کے او ویندی پئی بچہ چھوڑ کے او ویندی پئی ہے میں کہ کوئی نہ تھوڑا جی آنکھو جا کہ نہیں وجنا بس 1.5 کلو حشر پہلے تو بوٹ رہے سی بچ گئے دوڑ کے بہتر ورنہ تیرے سارے گھر کو اجاڑ بجاڑ کے بچڑا بھی سٹ کے تھے او گئی بیگم بیگا جو تھی بیگن بیگم نہیں بھائی بیگن ہر کنیج پکڑ والی ہے نہیں سمجھا تو سب بیگم بڑی بدے آج دی بیگم تو نہیں تو سب پڑھے لکھے ہوئے تو ہے بیگن ککے سیری وکسی چارہ نے سیری وکسی بیگن غریب دی دھاڑی چی پکسی امیر دی دھاڑی وچی بھی پکسی یہ بیگم نہیں بیگن نے بیگم ہو دی تے خاوت کو چھوڑے ہاں نبی نکاح پڑھ کے اندر آئے 11 کلو 13 سال دی عمر دی نبی دی بیٹی ہے فاطمہ تو زہرا صحیح آ کے مبارکباد دیتی ہے اور اطلاع دیتی اس بیٹی مبارک ہوئی تیرا نکاح سیدنا علی نال ہو گئے بیٹھی کیڑی حالت چے روٹی بیٹھی پکیں دیے مسکینہ تے غریبہ دے واسطے اٹے دا پیڑا گھڑی بیٹھی ہے بس رم شناس بیٹی اتھائی بہ کے پیڑا روک چھوڑے بابے دی گل سن کے رو کے کس ابا آج اپنا رشتہ توڑ کے رشتہ تا علی دے نال جوڑی ہن اے دسا جو تیرے گھر دا پیڑا جو گھڑی بیٹھے ہن علی دے نکاح تے علی دے حق وچ بہ کے ایک بدھا کے روٹی بنا کے تیرے گھر دے توے تے سڑ سکدی ہے یا نا مسلمان نبی دی بیٹی آون والی نسل کو سبق دیتے کہ جدن اپنے پیو کو رشتہ توڑ دے ہونی بار توڑ دے جدن پیو اپنی زبان آلا دے کہ میں اپنی بیٹی فلانے نہ والی فلانے دے پتر کو دیتی ہے وہ آدھے میں قبول کیتے ہون ہو دے مرار دا جیور دا وہ دے ہڈیا دا سموار وہ آپے اگر وہ ہون حضور فرمائے وہ ہون دا سرتاج ہے حضور فرمائے علی جدن مر ویسی ہڈیا باقی پیا حسن روح اللہ دے در تے پہنچی محمد کریم ہی فاطمہ دے ہڈیا دا فارس آپت نعرہ تکبیر مگر تو ساجی ہے گالی کرتا نہیں کھو ذرا ہے ابا ہی ابا پر بیٹی بھی بیٹی ہے نبی کیا جواب دیتے تو وہ کر تو نکاح بدھی جو آئی ہے گھروں میں نہ ہوتی گھروں عذاب تے سٹ دیتی میرے وہاں سے ہی جو رشتے کو لانی وہ نہ ہے ہی بغیرت بھی اسے تھے ہاتھ چاپ پہ کس میں میری بچڑی پائے تھی روی کی بھئی اگے تیرا ٹکو رب دا اور نہیں رب دا سبحان آنکھو ایک گھری گل جا آنکھو جاوے ایک گھری اگے سس چنگی بھلی بیٹھی ہے جے تی نوح کو نہیں ہکو پترہا برتری آپ ہکلی تھوندی ہی جڑے نوح صاحب آ گئی ہے ہن اے بھی نک تے ہتھ رکھن لگی اے جیہو جا روٹا پکاوے ہاتھ جیہو جی بھاجی چاڑیا کدے یہ اعتراض کہنا کی تھا ہن جو آئیے پتر دے صدقے تے وسیلے نال ہن ایندا ہی نک تے ہتھ ٹھات ہے ہائے ہائے دیکھ تے صحیح اتری کو کپڑے دھوڑ دے ڈالنی ہو دو روٹی پکوڑ دے ڈالنی ہے بھاجی دیکھ دے مرچا زہر چا سے نہ مراد وہ اللہ تے کو ہدایت کرے میری ماں جے تیری محبت پتر نال ہے تے کو چاہیے تیرے پتر دی عزت ہے تو ہر گلی دی ہر کتائی کو ڈھڈی چ پا ہندی عیب چھپا اگر غلطی کر دیا کو غلطی تے آگاہ کر اگر نقش ہے تو ہندہ نقش نکال ادھر کہ کم دی کمی ہے کہ کم دی تو کمی نکال تاکہ آنے والا مستقبل تیرے گھر دی وارث تہیا ہے جدر تو اپنے پتر دی عزت کو ہائٹ پیسے تیرے
पुत्र दहा भी इतना थी वैसी पीछे तेरे पैरों की जुत्ती को सिर ते आप ही ते घर वाली बद्दी खड़े हो सन वो सच है या झूठे बोलो तो सही तुसा गैर दी खुशामत करो ते ओ यार बन में दे अदे कौन है यार मेरा संगती है मेरे छोटे लादा फिरा है हाँ ते जेकर तू अपनी शाह को हालात चालावे हुंदे सिरी दर्द है बोल तो सही पीछे जेकर तय हर कम ते लगते हाथ रखा ते पीछे तय नु पारा को तेल तली चा सट्टी से रिच तो वही आकड़े हम बड़े बड़े चुटसी तेल रगड़ी ते बैठी है आया झगड़ा जाना वो दुई चाती वो जुबान चलाई मर्द दुहे घर विच आए ओदा मुंह ही पासे हिंदा मुंह ही पासे ओ प्यू को क्या आखे प्यू घर वाली दी गल सुन के डू गाली ऊ को कढन डू गाली ऊ को घर वाली आके कन पटन घर वाले दे हुन इथे हुन प्यू को छड़ला मां को दुनिया बुझे ना सी है हिक बुढ़ड़ी ने आको पूरे घर दा सत्यानाश कर सके जे हिक्का बुढ़ड़ी सारिया चीज़ां को आया वजाया करे हा अल्लाह दी कसम करके अदा न वड्डे तक बात वजन देवे हा न छोटे तक बात वजन देवे हा नूह को अपने हाल चालावे हा अल्लाह दी कसम करके अदा घर दे पूरा फर्द छोटे और बड़े मर्द औरत पुरसुकून जिंदगी बसर कर सकेगा बेशक है वे कुर्बान थीवा अल्लाह तेरी कब्र नाल कबर को मगफिरत नाल नवाजे रहमत नाल कबर पुर हुई अल्लामा दोस्तमंद कुरैशिया आ फरमाने हैं वही गंदी मक्खी को घर ना वड़े होए जेकर गंदी मक्खी अंदर लगी गई मड्डी सारी कट के खींदा सी ये गंदी मक्खी आखो ये गंदी मक्खी गई नहीं आखो मड्डी आई नहीं बुजुर्ग कैसा इशारा दे रहे हैं मगर समझ को नहीं नबी अलैहिस्सलातु व तस्लीम दी बेटी है लफ्ज फरमाए अब्बा निकाह और अपना रिश्ता खत्म मेरा रिश्ता तो जोड़ है अली नाल तेरे घर दा पेड़ा घड़ा रोटी वधावा तवे ते सड़ सकदिया है वे कुर्बान थी वा नबी दी बेटी मगर कुर्बान थी वा सैयदुल कौनैन तेरी जात तू जवाब ही सुन फरमाया बेटी हुण तो हमें मेरी बेटी हाँ मेरा हक जितने पेड़े खड़े नी रोटा पकानी मेरे हुकूक हुण निकाह थी गए अली नाल हुण हक थी गए अली दा हुण जब तक इथई जिथा पेड़ा गिथी बेटी छोड़ दे जब तक तेको अली दे घर विच नबी है सा ओ तई मैं मोहम्मद खुदा दे घर विच इबादत वास्ते पेश ना थी 15वीं सदी दे अबियो तेवी भी अपनी बेटी को आखे बेटी जिहे कदमा आई हुने कदमा ते तुरी वन अगर मेरी धी है गंदाए फासेके फाजरे चरसिए बंगिए जानिए तू हुंदे जुत्ते को सिर दा ताज बड़ा हुंदी खिदमत कर गाली कढे उथई मार को सट्टी हुंदे हथों कोहीजवन जान देवे जलवन कियामत दे दिन हूरा विचों एक निराली हूर बन के हुंदे निकाह विच उठी बासे खुदा ते को सिला देसी मगर हु को सजा देसी हु को धूरा दामन न छोड़ जो तू मोहम्मद धी कर वत के नहीं नारे तकबीर यही गाल करे हा चाहते घर क्यों लोग थी वेला तय तो फेरे जा हाथ सिर ते खिलर दी बात नहीं सोचने दी बात भला प्यू बैठा दे ऐसे ही हजरत साहब सारे तो घर लोग थे मन से न धी वसदी है न पुत्र वसदी पुत्र को कदर पर नहीं जी उनकी 32 साल की उम्र है थी को कदर पर नहीं जी उनकी 45 साल की उम्र है लोगों नाराज न थी वो मैं थोड़ी याद ध्यान ही बैठा करवेना जही बकरी को मालिक करदा रसा कट छोड़े ती हैलक थई खड़ी होवे लोगा दे खेतां दी ते जदन विक के कह मालिक दे हाथ च गई मेरे हजरत हूं मालिक ए नहीं बर्दाश्त कर सकना जो तू हुन बै दे दरां ते वन बै दी बंदरी ते खा बै खेती चर
ہوں او آخڑے ہی بندری تے مرسے سکا اتھائی سنہ اتھائی ٹھلا اتھائی مخمل بھی اتھائی بے دے در تے ونجن نہ دسا مالک دی غیرت نہیں گوارا کر سکتی اے او مالک کھاوی عارضی جڑا تیرے رسا گلی گھتی رہے وہ پیو تے دھیری دے گلے جو رسا کٹ چھڈیا ایکو چراوڑ دا ایکو پرائے کھیت دا ہیلک بڑا ہے ہن مالک تو بدے ہک آکو بندری تے ہن ہک بندری تو کو زہر لگ دیے وہ دیے ہر کھیتی چ مزہ چکھا مالک آکھو بھئی کھیتی چ ونجا نہیں رہندا آکھو گھر آپے پھٹا پے نہ تھی بالغ ملاوے ہاں نہ کھیتے چرن دی ہیلک تھی وی ہاں نہ تیرا گھر دھی دا اجڑیا اللہ نبی علیہ الصلوۃ والتسلیم جو فرمائے کہ خبردار بیٹی کو بالغ نہ تھی وڈے گھر وچ اور جتھا تھی ہی کلی کھڑی ہے پیو کو حکم نہیں جو ہی کلا کھڑا تھی یہ کیوں نبی اشارہ فرمائے تیرے واسطے نبی وصیت فرمائی عقل دا فدا کچھ احساس چا کر ہوا کچھ راز نہ تھی ہوتا سنا ساری آپو ویندی پہ ساری گل وہ جڑی پاک گوشت گھندا پہ چاہے امیر ہے چاہے سیٹھ ہے چاہے پیر ہے چاہے عالم ہے گوشت کی دے جی پلاسٹک دے ٹکڑے چ دے اتو کیل چھٹ مارے تو کون سی مارے پلاسٹک ٹکڑے وچ چوئی نظر نہ پہ گوشت اتھاؤں کن جدید کھدے سی شاہ کر کے سدھیا سی کپڑا لے یار کپڑے وچ تھیلے دے وچ پاتے سے وہ ایک پا گوشت دا پلاسٹک وچ تھیلے وچ کپڑے وچ لکائیا نے اتری گیس جھٹ نہ مارے آمن والا کتا ہاتھ نہ مارے بلی جھٹ نہ مارے وہ عقل دا اندھا تے ڈٹھ مار حسین بڑا برو کے ننگا ہو دے برکا چلا کے تے غیرہ دے ہاتھ لٹی کے وانی کو کالج پہنچا با وہ تیجیت دے یوس بھی غیرت بھی دنیا تے بھی جب سی گلا دوسرا لوگ تازاد ہو جا داڑھی منوا سکتی ہے وہ تازاد ہے داڑھی آلہ جڑا بیٹھے ہی کل پوچھ مولوی جڑا بیٹھے ہی کل پوچھ عالم جڑا بیٹھے ہی کل پوچھ کتے نے ہاں جو عزت کی تھی کتے کون بچے سن جڑے دوری چ پیو دھی دی عزت نہیں رکھے دا بھرا بھیر دی عزت نہیں بچا سکدا سالا اپنی بھیر سالی دی عزت کو محفوظ نہیں رکھ سکدا مولوی صاحب تیری عزت کو کون رکھ سی عقل دان تھا ناراض نہ تھی وہ اگے امیران دے گھر چ خیر ہونے نہیں امیران دے گھر چ عمارت ہے روٹی خیر پکاوے اندر ونجے تے خیر ونجے ہوگل پردہ نہیں اج کل مولوی تے پیران دے گھر تے سیدہ دے گھر آکھو چوڑے تے کنجر کھڑے تھے انہاں دے استا دے مالک بڑا کھڑن اے بازید مستوی نے بورڈ بنا کے مصطفیٰ دی مسلط تے آکے قرآن و حدیث بیٹھا پڑھ دے ماذا جتی میرے بھی ہاتھی چوے تے سیر ہوند ہوئے ہوتے کٹا جیتے روح ہوئے بدماشت نبی اپنی کمری رہا کے مشرک دی دھی تے سیر تے سرتے علی چادر اتار کے صحابی کھلے ہوئے وانی ہی کافر دا دھی تے سر کا جا آدھے سنا کافر دی دھی ہے فرمایا دھی ہے چاہے کافر دی کیوں نہیں میری غیرت ایمانی نہیں برداشت کر سکتی مولوی تے عالم تے بڑھ مر رہا نا نبی دی دھی سکھی ہے بولو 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 سکھی ہے وہ 10 خط نبی نہیں سکھائے نبی دی تھی قرآن دی حافظ ہے قرآن دے ترجمے کو جان دی ہے وے نبی 11 سال کلو 13 سال تک نکاح پڑھ دے وے جو زیادی عمر میں تھے سو علماء طبقہ تا 15 سال تک اتو تو نہیں بتا سکتا نبی دی عمر مگر آج دی تھی جی ڈگری حاصل کرن پہ ویندے جی ہے جتھا ودیے ناراض نہ تھے وہ ادب دی جاہے ناراض تو تھے بیٹھے ہو سو کڑوی گال ودا کرنا 600 تو کیا کرے سو اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَلْكُلَّ مَا يُتْلَى فِي بُيُوتِكُمْ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا إِنَّ
والمسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. تسے سارے عالم بیٹھے ہو، بزرگ بیٹھے ہو، اللہ واسطے میں کو دساؤ میرے مدنی کریم دا فرمان ہے یا نہ جڑی عورت سفر تے ونے تے خاوند تو بغیر ونے او ننگی ہے یا نہ؟ خدا دی لعنت، فرشتاں دی لعنت، زمین دی لعنت، آسمان دی لعنت. نبی فرمائے یا نہیں؟ بولو بولو. گھر وچ ویندی پئی ہے بغیر خاوند دے، عدم موجودگی خاوند دے، وہ ناراض نہ تھی، وہ چادر چاہ کھنو تو گوشت دے گج کھاسی یا نہ کھاسی، جیتی کجا پہ اکھو کوئی نہ سی، خامد نالے اکھو چھپر کھڑے تیا چادر اتے دیتی پئیے، اندی آبرو کجی کھڑیے، اکھو کوئی ڈاکو رہزن نہ اکھ دیکھ سکسی، نہ حرکت کر سکسی، نہ بول سکسی، مگر جے کر خامد گھر وچ بیٹھے تیا، خامد اپنے یارا تجارت ودا کرے رہے، بیوی اپنی اکیلے مہتے ٹر دی ودیے. ہن تو ساڈا سو ہی مال کو لے کے مسلمان دی عزت روڈاں تے بھی کوئی نہیں محفوظ، غارے وچ ونو گاڑیاں وچ تے اتھاں بھی محفوظ نہیں، ہوائی جہاز وچ محفوظ نہیں. جب ماحول اس قسم دا ہے اج محمد دی شریعت کو کیوں نہیں اپنے دے؟ اج تے دور اس قسم دا آ گئے کہ دھی کو بھرا کنو بھی پردہ ہوئے، دھی کو پیو کنو بھی پردہ ہوئے. دور اس قسم دا سخت آ گئے لوگوں، اللہ دی قسم کر کے بیٹا آج وقت ہے محمد دی شریعت کو اپناؤ، عزت تاری محفوظ تھی. مگر میں اکثر ڈٹھے جڑا شخص کہیں دی عزت کو تباہ کر دے، ہوں دی عزت تباہ تھی دی، بلکہ نوکرات چاکر کرو اللہ ہوں دی عزت تباہ کر کے اکھے نہ لکھے دے. دور ٹر گئی جڑے دور حضور اکرم صلی اللہ علیہ وسلم اپنے صحابی کل پوچھے پیارے شادی کی تھی آدھے سونا میں کو کون رشتے دے وے؟ صحیح فرمائے کیوں؟ اکے صحیح میں بددعا مفلسا حقیر کو جہاں لوگ ہس دل. صحیح فرمائے تیرے رشتے ناتے وچ کہیں دی لڑکی بیٹھی. آدھے جی ہاں یا رسول اللہ میرے سکے چاچے دی لڑکی ہے، او نہیں دینا کہ میری دھی حسین ہے تو کو جائے مفلس ہے غریب ہے سیافوں میں. صحیح فرمایا وجہ چاچے کو میرے سلام پیش کر، وہ کو آگ صحیح فرمائے دل اپنی بیٹے دے نکاح حضرت سعید صحابی کو کر لے. دروازے تے کنڈی کھٹ کھٹائی ایسو مندق الباب، کون ہے دروازہ کھٹ کھٹاوڑ والا؟ ادھے انا سعید الرحمن. دوڑ کے چچا ادھے خیر ہے، پیچھو بیٹی بھی لک کھڑی ہے. ادھے جی سعید السلام گھنایا صحیح فرمائے اپنی بیٹی دا نکاح اپنے بھتیجے سعید کو کر لے. چپ کی تیا سے پیچھو دھی کھڑی آئی، وہ ادھے غور کر ابا میں اس کے رنگ کالے کو دیکھ مانتی ہوں اس کے بھیجنے والے کو. ابا اللہ واسطے عرض بیٹھی کر دیا خیال کر کے جواب دے وہ او با حیا با ایمان بیٹی ہے جڑے پیو کو جہنم دے کنارے تو بچائی کری. ابا مانتی ہوں اس کا چہرہ ماند ہے مگر اس کے بھیجنے والا ابا چودھویں کا چاند ہے. تیری لڑکی اس کے کالے رنگ پہ مسرور ہے، کالی کملی والے کی مرضی مجھے منظور ہے. میرے محترم ساتھیوں وہ دور بھی ختم تھی گئے، ہوں دور جو عورتیں بھی ختم تھی چکن. جڑی باپ کو جہنم دے کنارے تو بچا کے تے جنت دا وارث بنائی کری، اج تو او دھی پیدا تھئی پئی ہے جڑی ماں اپنے خاوند دی عزت کو حفاظت نہ نہیں رکھ سکتی، او دھی کی حفاظت کر سکے. میرے محترم ساتھیوں بڑا خطرناک دور آ گئے وے. اللہ واسطے عرض کرے وہ جڑا شخص اپنی عزت دا غیور نہیں، ہوں عبادت منظور نہیں، ہوں تہجد منظور نہیں، ہوں اوابین منظور نہیں،
ہوں توابین منظور نہیں، ہوں اشراق 4 صلات تسبیح منظور نہیں، ہوں تحیت الوضو منظور نہیں، ہوں حج تے عمرہ منظور نہیں، ہوں زکات تے صدقہ تے خیرات منظور نہیں، دجوس تے بغیرت ولی اللہ کیوں نہیں؟ اللہ دی قسم ہوں ولایت ہوں منہ تے مار لیتی ویندی ہے۔ وہ حدیث چاہے اللہ کریم حکم لیتا جبرائیل جا ہی وسطی کو چاہ کے اسمان تے قریب کر کے مار ہی کو تباہ و برباد کر دے۔ جبرائیل آدھی مولا انہاں ساریاں دے گناہ ہیں، غلطیاں ہیں، اللہ میاں جڑا یہ بندہ کھڑے چلن گزر تھے تیرے ذکر اذکار مصروف تیا کڑا، اللہ میاں تے ہر وقت یاد کھڑا ہوندے مولا ہندی کری قصور ہے۔ اللہ فرمائے میں حکم دیتے ہی کو بھی ہنا نال غرق کر دے، ہندی عبادت کوئی میرے ہاں منظور کو نہیں۔ اللہ میاں کچھ تیرے سے اللہ فرمائے بغیرت ہے اے لوگ گمراہی کر دے ہیں، زنا کر دے ہیں، چوری کر دے ہیں، فسق و فجور کر دے ہیں، میری تے میرے نبی دی خلاف ورزی کر دے ہیں، یہ کو غیرت نہیں آئی، یہ اپنی عبادت وچ مصروف رہ گئے، اپنی مگر وچ رہ گئے، مگر ہی جا کے مسلمان کو روکا نہیں۔ ولہذا اے میرے نزدیک بغیرت ہے، ولی اللہ نہیں۔ اللہ فرمائے ہی بغیرت دی عبادت کو رد کر دے، جتھا قاتل تے فاسق تے زانی تے رہزن کو غرق کرے سے ہی کو بھی ہنے دلال غرق کر۔ میرے محترم ساتھیوں ناراض نہ تھی وہ کچھ اللہ واسطے عرض بیٹا کرنا غیور بنو، عزت دی غیور بنو، عزت وقت نہ دیکھی وے، دور خطرناک ہی وے، جے کو غلام کھڑا کرے سو وہ بھی تاری عزت دی خیانت کرے سی، جے کو پھرا بڑے سو وہ بھی تاری عزت دو دیکھ سی، تاری جان تے مال دا دشمن بن سی، وہ آج جے کو استاد بڑے سو وہ بھی تاری عزت دا خائن بن سی۔ کوئی دور اس قسم دا آ گئے، دیانتداری جو سری وچوں ختم تھی چکی، ہم بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، تم قتل کرو چرچا نہیں ہوتا۔ اللہ دی قسم مدیر روز رسول دے نال کھڑ کے جس وقت عورتاں جہل داخل تھی کہ حضور دی سلامی تے صبح 7 بجے کھلدا ہی دروازہ اور سارے ہٹوے ہیں حجاج اور